حضرت حاجی بابا رحمت اللہ علیہ دے قدمہ دے اندر میلاد شریف کا مہینہ آئی سخت سردیان شدت دی سردی تو میں انہیں سنگین واقعہ یار میں وضو کرنے لیکن مہربانی کرائے تھوڑے لوگ پانی اکثر اگ تے گرم کر کے استعمال کریں تے اساں عادی نہ ہیں سادو الحمدللہ نلکے ہونے تازہ پانی ہوندے میں تازہ پانی دے سو تاکہ میں تکلیف نہ تھی وے میں گرم اگ تے گرم تھی ہویا پانی استعمال نہ پیا کرا انہاں کا ٹھیک بندہ لوٹا بھر کے گنا ہے لیکن جلے میں وضو کرن بیٹھا انتہائی گرم پانی زبردست قسم دا میں حیران ہویا میں کہ یار اتنا گرم پانی کتھوں حاصل کیتا ہے اگ تے تپائے ہوئے انہاں کہ نہیں جی چشمے دے کیڑا چشمہ انہاں کہ جی حاجی بابا رحمتہ اللہ علیہ دے قدمہ چوں جو نکلدا پے اور اصل تے تھوڑے پیر دی کرامت ہے کہندی حضرت پیر شاہ عیسیٰ صاحب رحمتہ اللہ علیہ دی میں حیران ہو گیا انہاں تفصیل دے لے بیان کی تھی انہاں کہ جی وجہ پتہ ہی نہیں وجہ کہ ہے کہ حضرت پیر شاہ عیسیٰ صاحب رحمتہ اللہ علیہ دا خادم آئی حضرت حاجی بابا رحمتہ اللہ علیہ پانی بھریندا آئی اس وقت اتھا دریا واندھا آئی تلو کل پانی بھر کے سر دے اتے برتن رکھ کے اتے چڑھدا آئی پیر دے خدمت دے وچ لگا رہندا آئی تے ایک دفعہ خدمت کریں دے گھڑا رکھیں دے رکھیں دے اتھا زخم تیز وچ کیڑے پیل تے کیڑا ڈٹا ہے چایا جو اس چا کے ولا رکھے پیر شاہ عیسیٰ صاحب رحمت اللہ علیہ دی نگاہ پائے گئی اساں نیڑے وسدے ہیں بھجدے رہنے ہیں آسے پاسے کدا توجہ نہیں کیتی پر اتھا رب نے بڑا عظیم کلندر سمایا ہوا ہے اللہ کی قسم میں زمانے طالب علمی سن تقریباً 86 آئی بکھر دے اندر پردام میرے نال ایک نوجوان آئی جس نو مرض آئی تکلیف آئی کہ بیٹھی بیٹھی جاتے جھٹکا لگا دورہ لگا تے ڈھائے گیا روٹی چائی بیٹھے گران تے ڈھائے گیا ٹردا ویندے تے جھٹکا لگے تے ڈھائے پے کئی دفعہ بیچارہ ڈکدا آئی آخر اس نو جب میں اتھے گیا داخلہ ہوئے میرا ملاقات ہوئی اسے کہ یار تو بلوٹ شریف دے علاقے دا ہیں تو اتھا پیر شاہ عیسیٰ صاحب رحمت اللہ علیہ دا دربارے میں نو اتھائیں تا گھنوائیں میں تا علاج کرا کرائی تھک گیا تے دم تعویز کرا کرا کے تھک گیا میں نو شفا نہیں پہ مل دی میں نو مہربانی کرنا گھنوائیں میں کہ ٹھیک اتھا گھنایا اللہ کی قسم کر کے آدھا کہ جب میں اس نو پیر شاہ عیسیٰ صاحب رحمت اللہ علیہ دے قدمہ زیارت کروائیے سلام پیش کیتا ہے سونے دے قدمہ کھڑو کے دعا منگی سے اللہ اور کرم فرمائے واپس جو گئے ہیں ترائے مہینے تولا آسا کٹھے رہے ہیں ترائے مہینہ دے بعد میں سندھ حیدرآباد چلا گیا پیر نور سلطان صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مدرسے کٹھے پڑھ دیا سے اتھو بنجن دے بعد ترائے مہینہ تک اس نو ولا دورہ نہیں لگا جنو ہر پانچ منٹا دہ منٹا بعد ادھے گھنٹے بعد دورہ لگ دائی جھٹکا لگا تے ڈھائے ویند آئی ہر وقت پریشان رہ دائی ترائے مہینہ تک کئی نہ گناہ گاہ رکھی نہ لٹھے پیر شاہ عیسیٰ صاحب رحمت اللہ علیہ دی کرامت کہ آپ کے قدمہ دا صدقہ رب نے کرم فرمائے والا دورہ نہیں لگ سکا او میرے مومن بھائیو آسے پاسے ہی ونجو ولیاں دے درباراں تے لیکن اتھانی بیاد بھی نہ کرو ہاں یہ بھی بڑی اعلیٰ ہستی ہوئے یہ کوئی پوچھے حاجی بابا رحمت اللہ علیہ تو انہاں کہ جی حاجی بابا رحمت اللہ تعالیٰ علیہ بیٹھے انہاں کیڑا پیائی ہے زخم دے اندر تکلیف ہوئی ایک گدا پیر شاہی صاحب سے رحمت اللہ علیہ فرما حاجی صاحبہ ہو رہا قریب آیا سینے نال لایا پیار فرمایا سر دے ہوتے ہاتھ پھیرا جلے ہاتھ پھیرا ہے تر تکلیف آن گئی فرما حاجی صاحبہ اور تو آج کل میرے کل فارے گئے آج تو بات تیری ڈیوٹی ہے پنیالے دے علاقے تو تھامن تے دیرا لاتے اللہ اللہ کر تے دنیا نو تبلیغ فرما ٹھیک ہو گیا سونیا حاجی بابا چل پے اتھے گئے کچھ عرصہ رہے ہت واپس آ گئے اکھے جی اتھے تب پانی کوئی نہیں پانی دا انتظامی کوئی نہیں کوئی توجہ ہی نہیں پیا کردا فرمایا پریشان نہ ہو اتھو ٹرنا انہیں پہاڑ دے نال نال ٹردا ونج جتھا دیرا لے سے تو ٹردا ویسے پانی پچھو ٹردا سی جتھا تو دیرا لے سے اٹھائیں رب چشمہ عطا فرمائے سی خدا دی قسم پنیالے دے لوگا گواہی دیتے اتھو دی جڑی میلاد کمیٹی ہے میرے دوست مولانا نور محمد صاحب انہاں نے تفصیل دسی انہاں کے حاجی بابا رحمت اللہ علیہ دی ایک کرامت اس سینہ بسینہ سنی ہوئی کہ اللہ دا ولی ٹردا ہے جتھا جتھا اس سائی کر دیئے اتھی تھوڑا تھوڑا پانی تے جتھا بڑیا لے والی پہنچائے اتھا چشمہ جاری تھے جیرا اس وقت لے کے آج تک آسے پاسے پانی ہوئے نہ ہوئے بڑیا لا ہر ویلے وسدائی وسدا پہ اچھی آگ دے ذرا اے پیر شاہ عیسیٰ صاحب رحمت اللہ علیہ دی کرامتی بھی میں عرض پیا کردام جنہ ادب کیتا ہے انہ بہت کچھ پایا ہے جنہاں ادب کیتا ہے احترام کیتا ہے انہاں حاصل کیتا ہے انہاں نے کچھ پایا ہے کہ جڑے علم دے گھمانڈی چاہ گئے انہاں نے کچھ حاصل نہیں ہو سکا